ایویں نہیں میں شہر مدینے چکیا بار کھجوراں دا، چکیا بار کھجوراں دا۔ سمجھداراں نو گل سمجھ اندر آنی ہے۔ نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا، نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا۔ ایویں بنیا پھرنا ایویں بنیا پھرنا تو ٹھیکے دار کھجوراں دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا ان تصیبوا قوما بجہالۃ فتصبحوا علی ما فعلتم نادمین۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اصحاب ستارے ہیں آقا چند، تو من نہ من کوئی زور تا نہیں۔ اصحاب محمد دا گلشن، تو من نہ من کوئی زور تا نہیں۔ رب سونے جوڑ بنائے ہیں، چن چن کے نال سوائے ہیں۔ سائیں نال غیاراں دا مسکن، تو من نہ من کوئی زور تا نہیں۔ رب پاک صحابہ تے راضی ہے، دتی پیار دی جنہ بازی ہے۔ رب پاک صحابہ تے راضی ہے، جتی پیار دی جنہ بازی ہے۔ گئے وار نبی تو تن من دھن، تو من نہ من کوئی زور تا نہیں۔ تو من نہ من کوئی زور تا نہیں۔ ملی قربت رب دے حبیب دیے، اے ساری کھیڑ نصیب دیے۔ کہ روزہ پاک بنے مدفن، تو من نہ من کوئی زور تا نہیں۔ تو من نہ من کوئی زور تا نہیں۔ جد بارم لاندے تل ویسن، غستاخ صحابہ رل ویسن، غستاخ صحابہ رل ویسن۔ چھترول حسین پکڑا کے کن، ہن من نہ من کوئی زور تا نہیں۔ اصحاب محمد دا گلشن، تو من نہ من کوئی زور تا نہیں۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، حضرات ذی وقار، ساڈے موجودہ معاشرے اندر کچھ ایسے بدبخت اور بد نصیب لوگ موجود نے جڑے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین تے اعتراضات کردے نظر آندے نے، طرح طرح دیاں الزام تراشیاں کردے نظر آندے۔
بنیادی طور تے یہ بات ذہن نشین کر لو اور لکھ کے لے جاؤ، جو لوگ صحابہ تے اعتراض کرتے نے یہ یاد رکھیا جے انہاں دا نشانہ صحابہ نہیں نے، انہاں دا مقصد صحابہ تے تنقید نہیں ہے۔ صحابہ چونکہ دین اسلام دے راوی نے، اسلام دی بنیاد نے، ساڈے تک دین اسلام پہنچان والے نے، انہاں لوگاں دا مقصد یہ ہے کہ صحابہ دے متعلق لوگاں دے نظریات جڑے نے وہ بدل دیتے جان اور صحابہ دے متعلق لوگاں دے ذہن اندر غلط فہمیاں پا دیتیاں جان۔ اگلا کام آپ ہی ہو جائے گا، لوگ کہیں گے جنہاں نے دین پہنچایا ہے وہ خود ہی ٹھیک نہیں سن تو پھر دین کیویں ٹھیک ہو سکتا ہے۔ یعنی اصل دشمنی اور اصل مقصد انہاں لوگاں دا دین اسلام دی مخالفت۔ انہوں اور آسان کر کے تانوں سمجھانا، جتنے الزامات صحابہ تے لگائے جاندے کہندے نے معاذ اللہ استغفر اللہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفات دے بعد صحابہ اکرام مرتد ہو گئے سن، کہندے نے جی صحابہ نے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ کو خلافت چھین لئی سی، کہندے نے سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ بی بی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ دے مال تے قابض ہو گئے سن، انہاں دا باغ کھا گئے سن۔ کہندے نے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے سیدہ فاطمہ دے دروازے نو اگ لا دیتی، سیدہ فاطمہ نو ماریا، انہاں دا حمل ساقط ہو گیا۔ اس طرح دے کئی الزامات لگاندے۔ ایک سمجھان واسطے گل کرن لگا، مثال دے طور تے اگر مان لیا جائے کہ صحابہ اکرام کولوں یہ خطاواں ہوئیاں نے تے اے دا کی مطلب ہے کہ اسی کلمہ ہی بدل لئیے؟ اگر سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے معاذ اللہ استغفر اللہ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ دے باغ تے قبضہ کیتا ہے، انہاں دا حق انہاں نوں نہیں دیتا، تے اے دا کسے بھی زاویے نالے مطلب بندا ہے کہ کلمہ بدل لیا جائے؟ یا سیدنا عمر نے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ دے دروازے نو آگ لائی ہے یا سیدہ فاطمہ نو ماریا ہے، تے اے دا یہ مطلب بنے گا کہ 5 نمازاں نو 3 کر دیتا جائے، زکوٰۃ دا انکار کر دیتا جائے، زنا نو متع نو حلال قرار دے دیتا جائے؟ یہ تو مطلب ہی نہیں ہے بنتا کہ دین دا چہرہ ہی بدل دیتا جائے۔ تو پھر یہ بات سمجھو کہ اے لوگ صحابہ دے دشمن نہیں نے، یہ دین اسلام دے دشمن، یہ صحابہ دے بارے غلط فہمیاں پیدا کر کے ساڑھے ذہن اندر یہ بات پیدا کرنا چاہتے ہیں کہ صحابہ تو لوگاں دا اعتماد ختم ہوئے گا تو لوگ قرآن اور حدیث تے بھی اعتماد نہیں کرن گے، کیونکہ چیزاں تے صحابہ نے پہنچائیاں۔ اور اگلی بات سنو، آج میڈیا دے اوپر بڑے بڑے خناس بیٹھے نے، وہ نویں تو نواں صحابہ تے اعتراض لے کے آ جان گے، تے ساڈے نوجوان جڑے نے انہاں دی گلاں سن کے پھر متاثر ہوندے نے اور کہندے نے واقعی یار یہ گل کسی نے دسی نہیں۔ قرآن پتہ ہے کی کہندا ہے؟ قرآن کہندا ہے یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسقم بنبأ فتبینوا، اے اہل ایمان تواڈے سامنے کوئی فاسق خبر لے کے آندا ہے تے تسی ایویں اون دی گل تے یقین کر کے پیچھے نہیں ہوندے لگ جانا، بلکہ اون دی تحقیق کرنی، اس بات تو جانچنا پڑتال کرنی ہوندی بھی واقعی گل ٹھیک ہے یا غلط ہے، ایویں نہیں پیچھے لگ جانا، وگرنہ بعد شرمندگی دا سامنا ہوئے گا۔ لہذا اس بات نو سمجھو اہل ایمان دا یہ وتیرہ ہے کہ اہل ایمان دے سامنے جدوں کوئی بات آندی ہے وہ دی تحقیق لازم کر دے۔ اے عام باتاں اور عام لوگاں دے مسائل دے حوالے نال اللہ دا سانو حکم ہے قرآن مجید دے اندر کہ تسی بات دی تحقیق کرنی ہے، تے صحابہ دے بارے بھی تحقیق نہ کریے تے پھر ساڈی بات نصیبی ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فان تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول۔ تحقیق کرن دا طریقہ کی ہے؟ اللہ فرماندے نے اہل ایمان تسی اللہ اور اللہ دے رسول دی اطاعت کرو،
اولی الامر دی بھی اطاعت کرو. اولی الامر وقت دے حکمران نو سمجھ لو. فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، فرمایا اگر کسی بات دے اندر تنازع بن جائے، اختلاف پیدا ہو جائے کسی مسئلے اندر، تو پھر اختلاف پیدا ہو جائے تو پھر کی کرنا ہے؟ فرمایا پھر تسی فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، تسی اللہ اور اللہ دے رسول وال لانا ہے، یعنی قرآن وال اور حدیث وال لانا ہے. پھر اتھو جڑا فیصلہ تانوں ملے گا انہوں تسی تسلیم کرنا ہے. یہ جننے لوگ صحابہ تے اعتراض کرتے ہیں یا تے پھر بعض چند حدیثاں ایسیاں نے کہ جنہاں دا مفہوم بدل کے پیش کرن گے اور لوگاں دے ذہن خراب کرن گے، تو یا پھر تاریخ دیاں جھوٹیاں کہانیاں صحابہ تے فٹ کر کے صحابہ تے اعتراض کرن گے. تے سانوں چاہیے ہے اسی قرآن و سنت دے ذریعے اس معاملے دی تحقیق کرنی، یہ بات ٹھیک بھی ہے کہ نہیں ٹھیک. مثال دے طور تے صحابہ اکرام تے 5 معروف اعتراضات کیتے جاندے نے. صحابہ معاذ اللہ حضور دی وفات دے بعد مرتد ہو گئے سن. صحابہ نے حضرت علی المرتضیٰ دی خلافت چھینی. صحابہ نے سیدہ فاطمہ دی دا باغ فدق جڑا سی او دے قبضہ کیتا، سیدہ دا حق نہیں دیتا. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے سیدہ فاطمہ نو ماریا، انہاں دا حمل ضائع کرتا، انہاں دے گھر نو اگ لائی. اور پھر سب تو بڑا مسئلہ جڑا اس ٹائم اٹھا لیا ہوا ہے حدیث عمار ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی حضرت عمار بن یاسر نو باغی گروہ قتل کرے گا، تو وہ حضرت امیر معاویہ دے گروہ نے قتل کیتا ہے، لہذا جی وہ باغی گروہ سی، وہ معاذ اللہ جہنمی گروہ سی. آؤ ذرا آج آپ قرآن و سنت دے ذریعے ان اعتراضات دی ذرا حقیقت نو تو ویکھیے بھی اے اعتراض ٹھیک بھی ہے کہ نہیں، تینا دی حقیقت کی ہے. آؤ توجہ فرماؤ. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کرتا ہے. اللہ رب العالمین فرماندے نے یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا ان تصیبوا قوما بجہالۃ فتصبحوا علی ما فعلتم نادمین. اللہ رب العالمین نے اس آیت کریمہ دے اندر اہل ایمان نو خطاب کیتا ہے. اللہ فرماندے نے اے ایمان والیو، جدوں کوئی بندہ کوئی فاسق تواڈے کول خبر لے کے آئے اس معاملے دی تحقیق ضرور کرنی ہے. ایسا نہ ہوئے ایویں ہی سنی سنائی گل پیچھے لگ کے تسی کسے قوم نو اذیت پہنچاؤ، کسے بندے نو پریشان کر دیو تے بعد دے اندر اس معاملے دے اندر تانوں شرمندہ ہونا پہ جائے، اس معاملے اندر تانوں جناب پریشانی اٹھانی پہ جائے. اللہ تعالیٰ نے اصول بنا دیتا ہے، اللہ نے قانون بنا دیتا ہے. فرمایا ہر معاملے دی تحقیق ضرور کرنی ہے، سنی سنائی گل تے نہیں چلنا، او دی تحقیق کرنی ہے. تحقیق کیویں کرنی ہے؟ اللہ فرماندے نے، رب العالمین فرماندے نے فردوا الی اللہ والرسول، اللہ تے اللہ دے رسول دے ذریعے تحقیق کرنی ہے، یعنی رب دے قرآن دے ذریعے کرنی ہے، حدیث دے ذریعے کرنی ہے. آؤ ذرا اس معاملے دی تحقیق کریے. جڑے الزامات لگائے جا رہے ہیں بنیادی طور تے گل ذہن وچ رکھ لو، صحابہ تاریخی شخصیات نہیں سن. صحابہ تاریخی شخصیات نہیں سن، صحابہ قرآنی شخصیات سن. اسی صحابہ اکرام نو ویکھن واسطے تاریخ دا ترازو نہیں لانا، اسی قرآن دیاں آیتاں دے ذریعے ویکھنا ہے. تسی سمجھدار لوگ بیٹھے جے، ایک بندہ تواڈے سامنے قرآن مجید پیش کردا ہے، قرآن اللہ دا کلام ہے اور اے دے اندر کوئی شک نہیں ہے، دی حفاظت بھی اللہ دے ذمہ تے تاریخ جڑی ہے وہ ایک بندے نے لکھ دیتی اپنی مرضی دے مطابق، وہ دے تے اللہ دی وحی بھی نازل نہیں ہوندی. تے تسی کیڑی کتاب تے یقین کرو گے بھلا؟ یقیناً اہل ایمان قرآن تے یقین کرن گے. ہاں جی، قرآن تے یقین کرنا، قرآن مجید دے ذریعے آپ تحقیق کرنی، حدیث دے ذریعے تحقیق کرنی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ
رضوان اللہ علیہم اجمعین، او عظیم جماعت نے، او عظمت والے لوگ نے جنہ دی تعریف دے اندر، جنہ دی عظمت دے اندر، قرآن مجید دے اندر اللہ رب العالمین نے درجنوں نہیں سینکڑوں آیات بینات بیان کی دیاں نے۔ غور کرے آجے روافض دا پہلا اعتراض صحابہ دی جماعت تے وے کہیں دینے معاذ اللہ استغفر اللہ، نبی پاک دی وفات دے بعد صحابہ مرتد ہو گئے سن، صحابہ اکرام دین چھاڑ گئے سن۔ حضرات محترم غور کرے آجے، ذرا توجہ کرے آجے، ایک اتنا بڑا الزام نبی پاک دے صحابہ تے۔ اللہ اکبر، ایمانداری نال دسو جن صحابہ نو اللہ تعالیٰ نے میری اور تواڈے واسطے معیار ایمان قرار دیتا ہے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اللہ رب العالمین فرما دینے تسی اگر ایمان لے آنا ہے تے میرے نبی دے صحابہ جیسا ایمان لے کے آنا ہے۔ اگر جڑے ایمان دا معیار نے جنہاں نو اللہ نے مثال دے طور تے پیش کیتا ہے اوہی ایمان چھڑ گئے سن، پھر ساڈے سامنے مثال کیڑی ہوئے گی؟ پھر اسی کیویں ایمان والے بناں گے؟ اگلی گل تے غور کرے آجے، اللہ رب العالمین فرما دینے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ فرماندے نے اسی نبی پاک دے یاراں دے سینے اندر آپ ایمان نو داخل کیتا ہے، وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، اسی انہاں دے سینے اندر ایمان نو آپ رکھیا ہے، آپ داخل کیتا ہے، وَزَيَّنَهُ، پھر ایمان نو اسی زینت بخشیے۔ حضرات محترم صحابہ اکرام دا ایمان تے اتنا پیارا ایمان ہے، ایسا مثالی ایمان ہے۔ اللہ اکبر، بابا جی آدم علیہ السلام تو لے کے آج تک جتنے اہل ایمان گزرے نے اسی جنہیں بیٹھے ہاں، ساڑھے پلے ایمان آئے گا، ساڑھی عزت بڑھے گی، ساڑھا وقار بڑھے گا، سانو زینت لبے گی۔ اللہ اکبر، صحابہ و عظیم جماعت نے جنہ دے سینے چ ایمان نو اللہ نے زینت عطا کیتی ہے، ساڑھے سینے چ ایمان آئے تے ساڑھی عزت ہے، صحابہ دے سینے چ ایمان دی عزت ہے۔ وَزَيَّنَهُ، اللہ فرما دینے اسی زینت بخشیے صحابہ دے دلاں در ایمان نو۔ جنہ ایتھے بندے کہیں دینے اے کام بھائی میں کیتا ہے تے میرا کیتا کام بھی خراب ہو سکتا بھلا، اے تسی کسی اور مصری کو کروایا ہونا جڑا میں کراں پھر خراب ہو جائے۔ یہ کی خیال ہے؟ جنہ دے سینے چلا ایمان رکھ دے، جنہ دے سینے چلا ایمان نو زینت عطا کر دے، انہاں دے ایمان تے بھی شک ہو سکتا ہے۔ اللہ رب العالمین فرما دینے اسی انہاں دے سینے چ ایمان رکھے آئے اور ایمان نو زینت عطا کر دیتی ہے۔ اگلی گل سنے آجے، اللہ فرما دینے وَقَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ، اللہ فرما دینے پھر اسی انہاں دے سینے دے اندر کفر دی، کبیرہ گناہاں دی، نافرمانیاں دی نفرت پیدا کر دیتی ہے۔ اللہ نے نفرت پیدا کیتی ہے کس چیز دی؟ کفر دی نفرت پیدا کر دیتی ہے۔ کفر کنوں کہیں دینے؟ حضرات محترم انکار کر دینو، جیڑا بندہ ایمان دا انکار کر دے وے انہیں کفر کیتا ہے، اللہ دے حکم دا انکار کر دے وے انہیں کفر کیتا ہے۔ اللہ فرما دینے اسی نفرت پیدا کیتی ہے نہ دے دلاں اندر، اے اللہ اکبر، ایمان نال محبت کر دینے تے کفر دے نال نفرت کر دینے، گناہاں دے نال نافرمانیاں دے نال نفرت کر دینے۔ اگے اللہ فرما دینے اولئک
اولئک هم الراشدون۔ مولا کریم فرماتے نے اللہ اکبر، یہی لوگ نے جڑے ہدایت یافتہ نے، یہی لوگ نے جنہوں اللہ نے ہدایت عطا کی تھی۔ جدی اللہ فرماتے نے اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون، فرمایا یہ وہ لوگ نے جنہوں اللہ نے ہدایت عطا کی تھی، یہ وہ لوگ نے جڑے فلاح پان والے، کامیابی پان والے۔ جدی اللہ فرماتے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ مولا کریم فرماندے نے وہ لوگ جڑے ایمان لے کے آئے، پھر اللہ دے رستے اندر انہاں ہجرت بھی کی تھی، اللہ دے رستے اندر جہاد بھی کیتا۔ والذین آووا ونصروا، پھر انہاں مہاجرین دی جنہاں نے نصرت کی تھی، جنہاں نے مہاجرین نو سنبھالیا، یعنی اللہ نے مہاجرین دا ذکر بھی کیتا، اللہ نے انصار صحابہ دا بھی ذکر کیتا۔ اگے اللہ نے پتہ ہے کیا کہ اللہ فرماندے نے اولئک هم المؤمنون حقا، اے حقیقی مومن نے، اے سچے مومن نے۔ میں اپنے آپ نو مومن کما یہ الگ بات ہے، تسی اپنے آپ نو مومن کہو یہ الگ بات ہے۔ شیعہ اپنے آپ نو مومن کہے، جو بندی اپنے آپ نو مومن کہے، بریلوی اپنے آپ نو مومن کہے، اہل حدیث اپنے آپ نو مومن کہے، یہ دی کوئی گارنٹی نہیں۔ تے جنہاں نو اللہ مومن کہے، جنہاں نو اللہ حقیقی مومن کہے، اللہ انہاں نو سچا مومن کہے، انہاں دے ایمان وچ کی شک ہو سکدا ہے؟ لہذا صحابہ دے ایمان تے کدی شک نہیں کرنا، صحابہ دے ایمان تے کدی اعتراض نہیں کرنا۔ اگلی گل سنیا جے، اللہ عالم الغیب ہے کہ نہیں؟ اللہ عالم الغیب ہے تے معاذ اللہ استغفر اللہ، اللہ نو ہی پتہ نہیں لگا بھی انہاں نے ایمان چھڑ جانا۔ اللہ نے انہاں دے ایمان دیاں گواہیاں قرآن دے دیتیاں، اللہ نے انہاں دے ایمان دیاں گواہیاں تورات اندر انجیل وچ دے دیتیاں نے۔ اللہ نو ہی علم نہیں معاذ اللہ استغفر اللہ کے ایمان چھڑ جان گے۔ ہوش دے ناخن لو، صحابہ تے ایڈا بڑا اعتراض، کدی یہ بات نہیں سوچنی۔ صحابہ ایمان والے سن، پتہ ہے دیتے دلیل کی پیش کر دینے آدھے نے جی حدیث پاک اندر آندہ ہے کہ احمد دا دن ہوئے گا، آقا فرمان دینے میں حوض کوثر تے ہوواں میرے سامنے کچھ لوگ لے آندے جان گے، میں پہچان لواں گا اے میری امتی نے۔ اچانک انہاں دے میرے درمیان اندر ایک دیوار قائل کر دیتی جائے گی، آقا فرمان گے فرشتیوں آن دیو، اے میری امتی آ رہے نے۔ فرشتے کہن گے سونیو اے تواڈی امتی نہیں، اے اور بد نصیب لوگ نے جنہ تواڈے آن دے بعد دین دا چہرہ ہی بدل دیتا سی، دین ہی بدل دیتا سی۔ تے آقا فرمان گے سوکن سوکن لمن غیر بعدی، لے جاؤ انہاں نو میرے تو دور لے جاؤ، میرا انہاں نال کوئی تعلق نہیں۔ آندے لو جی یہی تے نبی پاک دے صحابہ جڑے بدل گئے سن، معاذ اللہ استغفر اللہ، کیڑی گل نو کتھے فٹ کر دیتا ہے۔ اے نبی پاک علیہ السلام نے بدعتی لوگاں دے بارے گل کیتی ہے جڑے دین اندر اسلام وچ نویاں چیزاں لے کے آندے نے، بدعتی لوگ نے۔ اللہ اکبر، اے حدیث پڑھ کے صحابہ تے اعتراض کرنا ہے، او حدیث کیوں نہیں پڑھدا جدی اندر آقا فرماندے نے ابو بکر مینوں امید ہے تینوں جنت دے 8 دروازیاں وچوں آواز آئے گی۔ اللہ اکبر، اے حدیث کیوں نہیں پڑھدا کہ میں حوض کوثر تے ہوواں گا، میرے نال ابو بکر بھی ہون گے، میرے نال عمر بھی ہون گے، میں اج برتن وچ پانی پا پا کے اپنے یاراں نوں دیاں گا، میرے صحابہ لوگ تقسیم کرتے جان گے۔ اے حدیثاں کیوں نہیں پڑھدے، ادھر کیوں نہیں آندے؟ لہذا اللہ اکبر، انہاں لوگاں دی خباثت صحابہ تے جناب سیدھا سیدھا الزام اور صحابہ تے بے فضول اعتراض کیتا جا رہا ہے۔ صحابہ امام دی پہچان نے، صحابہ امام دا معیار نے۔ اللہ تعالی نے انہاں دے امام دیاں
درجنوں جگہ تے گواہیاں پیش کر دیتیاں نے اللہ رب العالمین فرماندے نے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وہ ایمان والے لوگ نے ایمان والے لہذا محبت کر نبی پاک دے ساتھیاں نال اعتراض نہیں کرنا نبی پاک دے یاراں تے توجہ کریا جے غور کریا جے کر گنے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہوسی رونق بہار کر گنے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہوسی رونق بہار زندگی دے وچ ہوسی رونق بہار زندگی دے وچ ہوسی رونق بہار صحابہ میرے مدنی کریم دا باغن پاک بے باغن سارے بے داغن پاک بے باغن سارے بے داغن سچے دلوں کر اقرار اظہار زندگی دے وچ خوشی رونق بہار زندگی دے وچ خوشی رونق بہار جملہ سمجھن والا ہے دینی اُتے سب کچھ اپنا لٹا گئے دس کیویں حق بی بی فاطمہ دا کھا گئے اوے دینی اُتے سب جڑے اپنا لٹا گئے دس کیویں حق بی بی فاطمہ دا کھا گئے دس کیویں حق بی بی فاطمہ دا کھا گئے اوے بندہ بن بھنگیے میں چوڑا نہ مار کر گنے آقا دے صحابہ نال پیار چاندہ جے رب سونا کرے مہربانیاں قبر حشر وچ ہوون آسانیاں قبر حشر وچ ہوون آسانیاں من ونج بر حق مدنی دے یار کر گنے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ خوشی رونق بہار تذکر کڑا کڑے کڑے میں آسان دے مدنی دے یار فاتح ہر میدان دے مدنی دے یار فاتح ہر میدان دے پوائے رب سونے عزتاں دے ہار کر گنے آقا دے صحابہ نال پیار اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم اللہ اکبر یہ بھی جملہ یاد رکھو صحابہ معصوم نہیں سن صحابہ گناہاں تو پاک نہیں سن کلو بنی آدم خطاواں ہوئیاں نے انہاں کولوں پر اللہ فرماندے نے اسی انہاں نال وعدہ کر لیا ہے اللہ رب العالمین نے انہوں نے وعدہ کر لیا کہا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم اللہ نے انہوں نے مغفرت دا بھی وعدہ کر لیا ہے اللہ نے رزق کریم دا بھی وعدہ کر لیا جدو اللہ نے مغفرت دا وعدہ کر لیا تے تانوں کادی پریشانی ہے بھئی اللہ اکبر پتہ لگیا اے ہمیں بے جا اعتراض صحابہ اکرام دے صحابہ ایمان والے سن صحابہ ایمان نال محبت کرنے والے سن دوسرا اعتراض کیتا جاندا ہے کہ سیدنا حضرت ابو بکر سیدنا عمر اور سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے حضرت امیر المومنین سیدنا علی المرتضی رضی اللہ تعالی دی خلافت چھینی ہے آپ نو اللہ دے نبی نے خلیفہ ظاہر کر دیتا سی کتے ظاہر کیتا سی آندے نے حدیث غدیر دی اندر ویکھ لو اللہ دے نبی نے آنکھے آئے جدا میں مولا او دا علی مولا جدا میں مولا او دا علی مولا من کنت مولاہو فعلی مولا آندے نے واضح ہو گیا ہے اللہ دے نبی نے جانشین مقرر کر دیتا ہے دوسری ایک روایت پیش کر دینے نبی پاک علیہ السلام ایک جنگ تے جان لگے آپ نے حضرت
علی المرتضی نو مدینے دے اندر روک دیتا منافقین نے گلاں کیتیاں جناب علی پیچھے چلے گئے تے آقا فرماندے نے علی میں تینوں مدینے روک کے آیا ہاں فرمایا سونےو لوگ مینوں گلاں کردے نے میں جنگ تے جانا ہے تواڈے نال مل کے جانا ہے تے آقا فرماندے نے علی پیاریا کیا تو اس گل تے راضی نہیں ہے اللہ اکبر میرے واسطے تو انجی ہیں جویں موسیٰ علیہ السلام دے بھائی ہارون علیہ السلام سن اللہ اکبر یہ ہن دونوں حدیث جڑیاں پیش کر کے انہاں دا مفہوم غلط بیان کر کے کہن گے جی یہ تے پکی گل ہو گئی اللہ دے نبی نے تے انہاں نو پھر اپنا جانشین مقرر کر چھڈیا سی تے صحابہ نے جناب اعتراض کر لیا اور صحابہ نے جڑا ہے انہاں دی خلافت تے قبضہ کر لیا ڈاکہ مار لیا معاذ اللہ اچھا پہلی گل تے سادے لفظاں وچ ایک پاسے کہندے ہو جناب علی مشکل کشا تھے تے مشکل کشا دی خلافت کھوئی گئی کو عقل تو بھی کام لینا چاہیے ایک پاسے کہندے او تو مشکل کشا سن تے مشکل کشا کو کیویں خلافت کھوئی گئی تیسری حدیث ایک پیش کر دینے صحیح بخاری دی کہ نبی پاک علیہ السلام بیماری دی عالم دے اندر سن تے آقا علیہ السلام نے فرمایا صحابہ مینوں قلم دعات لیا کے دو میں تنوں کچھ لکھ کے دیواں او دے بعد تسی کدی نہ بھولو اللہ اکبر صحابہ قلم دعات لین واسطے جان لگے تے جناب عمر رضی اللہ تعالی نے منع کر دیتا فرمایا نہیں ساڈے واسطے اللہ دی کتاب کافی ہے ساڈے واسطے نبی پاک دے فرامین کافی نے کوئی ضرورت نہیں لکھان دی کوئی ضرورت نہیں قلم دعات لیان دی اس دوران جناب صحابہ اندر بحث ہون لگ پئی یہ حدیث ہے صحیح بخاری دی اندر بحث ہون لگ گئی بعض صحابہ کہندے نے لکھوا لینا چاہیے بعض کہندے نے حضور دی طبیعت خراب ہے کوئی گل نہیں ساڈے کول قرآن کافی ہے حضرات محترم نبی پاک علیہ السلام انہاں دی بحث تو تنگ آئے آقا فرماندے نے چلے جاؤ میرے کول اٹھ کے میں کچھ نہیں لکھانا حضرات محترم آندے نے لو جی اللہ دے نبی حضرت علی پاک نو خلیفہ لکھنا چاہندے سن جناب عمر نے جان بوجھ کے نہیں لکھن دیتا اس گل تے اعتراض ہے ایویں اس حدیث دا مفہوم الٹ بیان کر کے لوگوں نو گمراہ کیتا جا رہا ہے دوسریاں دو حدیثاں تے بھی غور کریا جے حدیث صحیح مسلم دے اندر حضرات محترم امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے اللہ اکبر آقا مرض الموت دے اندر سن بیماری دی حالت اندر تے آقا فرماندے نے عائشہ میرا دل کردا ہے میں تیرے بابا حضرت ابو بکر صدیق نو بلاواں انہاں دے بیٹے عبد الرحمن بن ابی بکر نو بلا لواں تے میں لکھ دیواں کہ میرے بعد خلیفہ جناب ابو بکر ہون گے تاکہ کوئی بندہ خلافت دا دعوے دار نہ بن جائے میرے بعد میں ابو بکر نو خلیفہ لکھ دیواں پھر آقا فرماندے نے چل رہن دے کوئی ضرورت نہیں آسمان تے رب کریم ابو بکر دے علاوہ کسے نو خلیفہ پسند نہیں کرے گا زمین تے اللہ نو منن والے کسی اور نو خلیفہ تسلیم نہیں کرنگے اے بھی تے حدیث ہے صحیح مسلم دے اندر اللہ اکبر یعنی گل تے واضح ہو گئی اللہ دے نبی قلم دعات کا دلی منگوانا چاہتے سن اور تیسری حدیث یہ صحیح بخاری دے اندر ہے سیدنا حضرت عباس رضی اللہ تعالی نبی پاک دے چچا نے اے جناب نبی پاک دی کیفیت ویکھ کے جناب علی رضی اللہ تعالی عنہ کول آئے تے آ کے کہن لگے جناب علی میں نبی پاک نو ویکھیا ہے تے میں اپنے بڑے بزرگاں نو ہی ویکھیا جڑے دنیا تو گزر گئے نے بنو ہاشم اور بنو عبد المطلب دے جڑے لوگ نے بیماری جناب موت دے قریب انہاں دے چہریاں دی جڑی اللہ اکبر کیفیت ہوندی ہے میں ویکھ لیا ہے اللہ دے نبی تھوڑے ہی دناں دے مہمان نے لہذا اسی چلیے نبی پاک دے کول تے حضور نو پوچھ لئیے سونے او دسو نا خلافت کنے کول آئے گی کنوں خلیفہ بنایا جائے گا تے حضرت علی رضی اللہ تعالی جواب سنیا جے آپ فرماندے نے چچا میں نہیں جانا نبی پاک علیہ السلام دے کول میں نہیں خلافت دا نبی پاک نو سوال کرنا اللہ اکبر اگر اللہ دے نبی نے ہن منع کر دیتا نا اے دے بعد سانو کدی خلیفہ نہیں بنایا جائے گا اور کدی کوئی تسلیم نہیں کرے گا اگر اللہ دے نبی نے منع کر دیتا اس حدیث دے وچوں کئی چیزاں سانو مل دیاں نے پہلی بات تے وے کہ اگر پہلے ہی نبی پاک نے حضرت علی رضی اللہ تعالیٰ مقرر کر دیتا سی حدیث غدیر دے حساب نال تے پھر حضرت علی تے حضرت عباس دی اے گل کرنا بندی نہیں سی وہ تو پہلے ہی منتخب ہو چکے ہیں پھر تو گل ہی نہیں بندی دوسری گل کہ حضرت علی رضی اللہ تعالیٰ خلافت دے دعوے دار ہی نہیں سن
اگر وہ ہوندے تو وہ کہندے بھی مینوں تو اتنے چچا تسی کی کہندے ہو بھی لکھوا لئیے، مینوں تو پہلے ہی اللہ دے نبی نے خلیفہ کہتا اپنا، یہ تو گل طے ہو چکی، انہاں کہا ہی نہیں، آندے نے میں نبی پاک کو نہیں جانا۔ یہ بھی پتہ لگا کہ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ دی عاجزی ہے، انہوں نے پسند ہی نہیں کیتا کہ میں منہ مانگ کے خلافت لواں۔ آپ دی عزت ہے، یہ احترام ہے حضرت علی رضی اللہ تعالیٰ۔ تے اگلی گل کی سمجھ آئی میرے مسلمان بھائیو کہ حضرت علی رضی اللہ تعالیٰ نے آپ ہی منع کر دیتا ہے۔ توجہ کرے آجے، غور کرے آجے مسلمان بھائیو، اس ساریاں حدیثاں سامنے رکھنیاں نے۔ اللہ فرماندے نے ان جاءکم فاسقم بنبائن فتبینوا، ایویں کسے دی ایک گل سن کے پیچھے نہیں لگ جانا۔ اے کئی اج کوٹھیاں چ بہ کے نا، بند کمریاں چ بہ کے کپڑے شپڑے لا کے نہ بہ جاندے نے، تو ہم فلاں کتاب ہے جی، ہم کتابی ہیں کتابی ہیں کتابی ہیں، ایک کتاب چکی او دے وچوں ایک روایت او دے اپنے آپ حساب نال انہاں مفہوم بیان کیتا تے لوگاں نو گمراہ کرن لگ گئے۔ اے ساریاں حدیثاں بیان کرو نا لوگاں دے سامنے، ساریاں گلاں بیان کرو، اے بھی لوگاں نو دسو نا کہ نبی پاک علیہ السلام بیماری دی کیفیت دے اندر نے، اللہ دے نبی اٹھ دے نے، آپ تے غشی تاری ہو جاندی ہے۔ جدوں میرے پیغمبر بیدار ہوندے تے آقا فرماندے عائشہ صحابہ نے نماز پڑھی ہے کہ نہیں پڑھی؟ اللہ دے نبی اجے تواڈی انتظار اندر نے، تے نبی پاک فرماندے نے عائشہ مرو ابا بکرن فلیصلی بالناس، یا سیدنا حضرت ابو بکر صدیق نو کہنا اللہ اکبر، نماز پڑھان صحابہ نو، حضرت علی بھی موجود سن، دیگر صحابہ بھی موجود سن۔ اللہ دے نبی نے فرمایا ابو بکر نو کہو نا نماز پڑھائے میرے مصلے تے کھڑا ہو کے۔ تے اماں جی فرماندیاں نے سونیو میرے ابو بڑے ہی نرم طبیعت دے نے، تہاڈی یہ کیفیت سن کے میرے ابو کولو جناب نماز نہیں پڑھائی جائے گی، تسی جناب عمر نو کہو نا، جناب عمر نو کہہ دیو۔ تے آقا علیہ السلام فرماندے نے عائشہ میرے نال تکرار نہ کرے اس بات دا، ابو بکر نو کہنا ہے، ابو بکر میرے مصلے تے آئے گا رضی اللہ تعالیٰ۔ اور ایک دن ایسا بھی آیا حضرت ابو بکر صدیق نے نبی پاک دی حیاتی دی اندر 17 نمازاں نبی پاک دے مصلے تے کھڑے ہو کے پڑھائیاں نے۔ ایک نماز دا وقت آیا، حضور دی طبیعت بہتر ہوئی، آقا اپنے صحابہ دے کندھیاں دا سہارا لے کے مسجد دی اندر آئے۔ تے جدوں صحابہ نو پتہ لگیا آقا آ گئے نے، صحابہ اکرام حضرت ابو بکر نو اشارے کرن لگے، ابو بکر پیچھے آ جا، امام الانبیاء آ گئے۔ حضرت ابو بکر صدیق پیچھے آن لگے تے آقا فرماندے نے ابو بکر اپنی جگہ تے رک جا، نماز پڑھا جی میں پڑھا رہے ہیں۔ اینج کر کے نبی پاک علیہ السلام جناب ابو بکر دی دائیں سائڈ تے آ کے کھڑے ہو گئے۔ میرے نبی ابو بکر نو نماز پڑھا رہے نے، ابو بکر صحابہ نو نماز پڑھا رہے نے۔ اللہ اکبر۔ ایک گل میں نا میرے ذہن چاندی یہ گل ہے کہ نبی پاک نے جتھے باقی ساریاں نمازاں پڑھ لیاں سن گھر دے اندر ہی، تے حضرت ابو بکر نے امامت کرا لی، یہ بھی پڑھ سکتے سن نا۔ میں کہنا اللہ دے نبی خود آپ تکلیف دے باوجود تاں آئے نے کہ لوکاں نو دس جاواں کہ بھاواں علی پاک موجود ہون مصلے تے ابو بکر نے کھڑے ہونا ہے، حضور دسن آئے نبی پاک علیہ السلام آگاہ کرنا آئے نے بھی میں ویکھاں تے صحیح کیڑا ابو بکر دی امامت دا انکار کردا ہے، ہتھی مصلا دے کے جاواں۔ اللہ اکبر لہذا اے بھی جھوٹا انظام ہے نبی پاک دے صحابہ تے، لو جی صحابہ اکرام نے چھین لئی سی خلافت، انج دیاں گلاں نہ کریا کر۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام خود مصلا دے کے گئے نے، خود امامت دے کے گئے نے، خود خلافت دے کے گئے نے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ بیٹا جناب علی کو سوال کردا ہے، بابا دسو نبی پاک علیہ السلام تو بعد صحابہ چوں افضل انسان کون ہے؟ فرمایا ابو بکر صدیق۔ کنے آکھیا؟ حضرت علی رضی اللہ تعالیٰ۔ اے شیعہ دی کتابیں لکھیا ہے۔ فرمایا انہاں دے بعد فرمایا جناب عمر فاروق رضی اللہ تعالی۔ تے بیٹا کہندا میں اگلی گل پوچھی نہیں، میں آکھیا میں تیسرا سوال کراں گا تے ابو حضرت عثمان دا نام ہی لین گے، اپنا نام نہیں لین گے۔ مینوں پتا سی بھی ابو نے حضرت عثمان دا، میں اگلی گل ہی نہیں کی۔
حضرت ابو بکر رضی اللہ عنہ دے متعلق جناب عمر دے متعلق اگر حضرت علی رضی اللہ عنہ دے دل وچ کوئی ایسی بات ہوندی تے جناب علی نے اللہ اکبر تعریفاں کیوں کرنیاں سن؟ لہذا اعتراض نہ کریا کرو. صحابہ کرام جنتی نے، صحابہ کرام ایمان والے نے، صحابہ عدل والے نے، صحابہ انصاف والے نے. ان جاءکم فاسقم بنبأ فتبینوا، کوئی غلط خبر دے او دی تحقیق کرنی ہے. تیسرا الزام کیے اخے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دا باغ کھا گئے نے. سیدہ فاطمہ نو باغ فدق نہیں دیتا. ہن سنیا جے پہلے باغ فدق ہے کیے؟ چاند کھجوراں دے بوٹے نے باغ فدق. اے ملیا کتوں ہے؟ خیبر دی جنگ ہوئی نا جدوں، تے خیبر دی جنگ دے اندر کچھ ایسے لوگ سن جنہاں نے جنگ لڑن تو بغیر ہی صلح کر لئی اور آکھیا مسلماناں دی حکومت اسی قبول کرنے ہاں. انہاں نے اپنا مال مسلماناں نو تحفے دے اندر دیتا. اے جڑا مال ایک ہوندا ہے بھی کافراں تے مسلماناں دی جنگ ہوئے، جنگ دے دوران جڑا مال آئے گا انہوں مال غنیمت کیا جائے گا. تے ایک کہ جنگ نہیں ہوئی، جنگ تو بغیر ہی مال لب گیا ہے. یہ اللہ دا احسان ہے ایمان تے مال لب گیا ہے، انہوں مال فے بولیا جاندہ ہے. مال فے جڑا ہے یہ کسی دی وراثت نہیں ہوندا. قرآن نے اللہ تعالیٰ نے سورہ حشر دے اندر اللہ تعالیٰ نے کہا ہے کہ مال فے جڑا تانوں ملیا ہے نا بغیر لڑائی دے بغیر محنت دے جڑا اللہ دا احسان ہو گیا تواڈے تے، اے دے اللہ دا حصہ ہے، اے دے اللہ دے رسول دا حصہ ہے، قریبیاں دا حصہ ہے، اے دے یتیماں دا حصہ ہے، اے دے مساکین دا حصہ ہے، اے دے مسافراں دا حصہ ہے. اللہ نے وضاحت نال 6 مصارف گنائے، 6 مصارف. یعنی اے کسی ایک دی وراثت تے ہے ہی نہیں. تے نبی پاک علیہ السلام دے حصے دے اندر جڑیاں چند کھجوراں آ گئیاں نے میرے پیغمبر دی وفات دے بعد. صحیح بخاری دے اندر روایت ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا آئیاں سن حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے کول تے آپ نے آکھیا او جڑا باغ فدق ہے بابا دی وراثت ہے. یا ایک روایت ہے کہ بابا نے مینوں تحفے اندر دے دیتا سی، او باغ مینوں وراثت دے طور تے دے دیتا جائے. تے حضرت ابو بکر رضی اللہ تعالی فرماندے نے بیٹی فاطمہ گال سن لو نا، نبی پاک دا فرمان ہے کہ انبیاء دی وراثت درم و دینار ہوندا ہی نہیں. انبیاء دی وراثت دین دا علم ہوندا ہے. کوئی مال نبی چھڑ کے جائے گا وہ مال قوم دا ہوئے گا، امت دا ہوئے گا. اے نبی پاک دی حدیث ہے. سیدہ فاطمہ نے حدیث سنی، وہ چپ کر کے واپس چلیاں گئیاں. دوبارہ انہاں کدی مطالبہ نہیں کیتا. اینی ایک گل ہے صرف کہ انہوں نے حدیث دا علم نہیں سی. انہوں نے آ کے گل کی تھی، آپ نے حدیث سنا دیتی حضرت ابو بکر نے. بات دی اندر گل بات ہی کوئی نہیں ہے، کوئی اعتراض نہیں ہے. اینا یارہ اس گل نو اینا چوک دیتا، اتنا جناب ہائی لائٹ کیتا، باغ کھا گئے، حصہ کھا گئے. مینوں ایمانداری نال دسو اگر مان لو کہ وراثت سی تے وراثت دی حقدار صرف بیٹی ہوندی کہ بیوی بھی ہوندی؟ ایتھے ساڑا کو بندہ فوت ہو جائے تو دی بیوی وراثت تو فارغ ہے. بیوی دا بھی حق ہے، بیٹی دا بھی حق ہے. اگر شرعی قانون ویکھو گے تے بیوی دا حق پہلے انہوں پہلے حق دیتا جائے گا. تے یا تے کوئی ایک روایت ایسی بھی وکھاؤ نا بھی حضرت ابو بکر صدیق نے سیدہ فاطمہ نو نہیں دیتا تے سیدہ عائشہ نو دے دیتا ہے رضی اللہ تعالی عنہ. یا حضرت عمر نے اپنے دور خلافت اپنی بیٹی سیدہ حفصہ نو دے دیتا ہے تے پھر تے زیادتی ہو گئی. تے جدوں انہاں اپنیاں بیٹیاں نو بھی نہیں دیتا تے پھر سمجھو نا بھی انہاں حدیث دی وجہ کر کے سیدہ فاطمہ نو معذرت کی تھی. اور سیدہ فاطمہ نے بھی بعد اس کوئی شکوہ گلا کو گل نہیں ہے، ایویں کہانیاں بناتیاں، وہ ناراض رہیاں، وہ بولیاں ہی نہیں، انہوں نے کہا میرے جنازے شامل نہ ہون، ایویں کہانیاں بناتیاں ساری. صرف انہیں ایک مسئلہ ہے کہ سیدہ نے سوال کیتا تے سیدنا ابو بکر نے حدیث سنا دی تھی، وہ واپس چلیاں گئیاں نے. اللہ اکبر. اعتراض حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ تے جناب عمر تے حضرت عثمان تے کیتا جاندا ہے، بی بی دا حق نہیں دیتا. تے ایمانداری نال دسو حضرت عثمان دے بعد کون خلیفہ بنے نے؟ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بنے نے. حضرت علی 5 سال خلیفہ رہے نے. یا تے کوئی انج دی روایت بھی وکھاؤ کہ حضرت علی نے اپنے دور وچ اے باغ فدق سیدہ فاطمہ دے وارثاں نوں دتا ہے. اگر انہاں بھی نہیں دتا تے پھر جیڑا فتویٰ جناب ابو بکر تے لانا ہے
او فتویٰ تے جناب علی تے بھی لگ جائے گا، جیڑا فتویٰ حضرت عمر تے لانا ہے، حضرت عثمان تے لانا ہے، او فتویٰ تے حضرت علی پاک تے بھی لگ جائے گا۔ اللہ اکبر، لہذا اعتراض نہ کریا کر۔ تے اگلی گل سنو، تینوں خلفائے ثلاثہ دے دور حکومت اندر چیف جسٹس سب تو بڑے جج مدینے دے پتہ ہے کون سن؟ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی۔ تے پھر جے آپ ہی نہیں گھر والے نے فیصلہ یہ کیتا تے پھر تانوں کہدا اعتراض ہے بھائی؟ یعنی یہ عدالت فیصلہ تے پھر گیا ہوئے گا نا۔ تے جناب علی رضی اللہ تعالی نے یہ فیصلہ نہیں کیتا تے پھر کی مسئلہ ہے بھائی؟ چیف جسٹس سن آپ، وقت دے حکمران سن۔ لہذا میں اعتراض کیتا جاندہ ہے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تے جدوں او جی کھجوراں نہیں دیتیاں، او جناب کھجوراں دے بوٹے نہیں دیتے، کھجوراں دا ذکر کرنے والیا کدی کھجوراں دا ذکر پیار نال بھی کریا کر، محبت نال بھی کریا کر، انج کریا کر جی میں کرن لگا وا، سونے آقا مدنی دے نال بڑا سی پیار کھجوراں دا، ایویں نہیں میں شہر مدینے چکیا بار کھجوراں دا، ایویں نہیں میں شہر مدینے چکیا بار کھجوراں دا، فارس دے سلمان نو کافر تو آزاد کراون لئی، فارس دے سلمان نو کافر تو آزاد کراون لئی، 300 بوٹا ہتھی لایا، 300 بوٹا ہتھی لایا سی سرکار کھجوراں دا، ایویں نہیں میں شہر مدینے چکیا بار کھجوراں دا، چکیا بار کھجوراں دا۔ سمجھداراں نو گل سمجھ اندر آنی ہے، نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا، نہیں جھگڑا صدیق تے بی بی دے وچکار کھجوراں دا، ایویں بنیا پھرنا ایویں بنیا پھرنا تو ٹھیکیدار کھجوراں دا، ایویں نہیں میں شہر مدینے چکیا بار کھجوراں دا، ذکر کسے نہیں کیتا یا کہ وچ دربار کھجوراں دا، ذکر کسے نہیں کیتا یا کہ وچ دربار کھجوراں دا، کی کرنا سی جنت دے، کی کرنا سی جنت دے سرداراں چار کھجوراں دا، ایویں نہیں میں شہر مدینے چکیا بار کھجوراں دا۔ لہذا کسے دیاں گلاں وچ نہیں آنا، لو جی باغ کھا گئے، لو جی باغ فدق کھا گئے، نہیں نہیں، ان جاءکم فاسقم بنبأ فتبینوا، کوئی فاسق خبر دے وے او دی تحقیق لازم ہے، ایویں کسے دی گل وچ نہیں آنا۔ چوتھا اعتراض کیتا جاندا ہے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے سیدہ فاطمہ دے دروازے نو آگ لا دیتی، انہاں نو ماریا، انہاں دا حمل ساقط ہو گیا، بڑی بڑی کہانی سنائی جاندی ہے۔ روایت کیڑی پیش کیتی جاندی ہے، مصنف ابن ابی شیبہ دے اندر ایک روایت ہے کہ حضرت عمر رضی اللہ تعالی دے غلام اسلم مولا اخی جیو راوی نے بیان کر دینے، کی بیان کر دینے کہ جنہوں حضرت ابو بکر صدیق دی آتے بیعت کیتی گئی بطور خلیفہ، تے حضرت علی المرتضیٰ، حضرت زبیر اور دیگر لوگ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے کوڑائے تے آکے کہیں دینے ہونے بیعت لئی جا رہی ہے، دسو کی کرنا ہے، آپ بیعت کرنی ہے یا حضرت ابو بکر دی مخالفت کرنی ہے؟ تے حضرت عمر نے ویکھیا کہ اے لوگ سیدہ فاطمہ دے گھروں باہر جا رہے نے، تے حضرت عمر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے کوڑائے کہنے لگے بیٹی فاطمہ بات یاد رکھ، مینوں دنیا اندر سب تو زیادہ محبوب ذات اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات ہے، تے ہونا دے بعد سب تو زیادہ میری محبوب شخصیت بیٹی فاطمہ تیری شخصیت ہے۔ اللہ اکبر، مگر بیٹی فاطمہ اے جڑے صحابہ تواڈے کول آ کے حضرت ابو بکر صدیق دی خلافت تے اعتراض کر دینے، اگر انہاں لوگاں نے جا کے بیعت نہ کیتی نا تے میں تواڈے گھر نوں اگ لا دیاں گا، میں جلا چھڈاں گا۔ اے روایت پیش کیتی جاندی ہے۔ پہلی گل تے وے
اے دے اندر صرف ایک دھمکی دا ذکر ہے، دھمکی دیتی جا رہی ہے، نہ اندے چ مارن دا ذکر ہے، نہ اندے چ دروازہ توڑن دا ذکر ہے، نہ حمل ضائع کرن دا ذکر ہے۔ اللہ اکبر، اگلی کہانی یاراں کولوں ہی بنا چھڈی ہے ساری، تے اگلی بھی گل سنو، اے روایت ہے ہی جھوٹھی، اے روایت ہے ہی ضعیف ہے۔ کیوں جی؟ کنے بیان کیتی ہے؟ اسلم مولا نے بیان کیتی ہے۔ اسلم مولا کون ہے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ غلام ہے، صحیح بخاری وچ لکھیا ہے، امام بخاری رحمہ اللہ فرماندے نے اسلم مولا نو حضرت عمر رضی اللہ تعالیٰ نے 11 ہجری دا جڑا حج ہویا ہے اس موقع تے خریدے آئے، اس موقع تے انہوں مدینے لے کے آئے نے، تے 11 ہجری دے حج تو پہلے سیدہ فاطمہ تے ویسے ہی وفات پا گئیاں سن، سیدہ فاطمہ تو پہلے ہی فوت ہو گئیاں سن، 2 مہینے بعد جڑا بندہ ہے انہوں ایک کہانی ساری پتہ لگ گئی، تے اے دے درمیان کیڑا راوی انہوں پتہ ہی کوئی نہیں بھی اسلم مولا نے بیان کنوں کیتی ہے۔ ہر حدیث دے اندر پوری ترتیب ہوندی، روایت دے اندر پوری ایک سند ہوندی، وہ دی سند ہی کوئی نہیں، ایویں لاتی یاراں نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے زیادتی کیتی، یار ایسا ہو سکتا ہے جڑے صحابہ نبی پاک علیہ السلام دا پسینہ نہیں زمین تے ڈگن دیندے حضور دی بیٹی تے ظلم کرن گے؟ جڑے صحابہ نبی پاک علیہ السلام دا تھک نہیں زمین تے جان دیندے حضور دی بیٹی نو مارن گے؟ کوئی گل کرن والی؟ حضرت عمر نے اکھے زیادتی کیتی ہے تے صحیح بخاری دی ایک حدیث سناواں، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے جدوں حضرت عمر وفات پا گئے، آپ دی میت پئی ہے، ایک بندے نے، ایک جوان نے میرے کندھے تے آ کے ہاتھ رکھیا تے میں ویکھیا نا وہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ سن، تے حضرت علی پتہ کی فرماندے نے جناب عمر تسی اپنے بعد کوئی بندہ ایسا نہیں چھڑیا کہ میری خواہش ہوئے کہ میرے عمل ایدے عمال جیسے ہونے چاہیے نے اللہ دی بارگاہ چ پیش۔ عمر مینوں یقین سی تو ایک دن نبی پاک دے روزے دے اندر حضور نال مل جائیں گا، کیونکہ اللہ دے نبی کیا کردے سن، فلاں جگہ میں بھی سی، ابو بکر بھی سی، میرا عمر بھی سی، فلاں جگہ میں بھی داخل ہویا، ابو بکر بھی داخل ہوئے، عمر بھی داخل ہوئے، ہر جگہ اللہ دے نبی تہاڈا نام نہیں دے سن۔ ہن ایتھے ایک مسئلہ سمجھن والا جے، حضرت علی پتہ کی کہہ رہے نے، جناب عمر میرا دل کردا ہے کہ میرے اعمال تہاڈے اعمال ورگے ہونے چاہیے نے، تے حضرت علی رضی اللہ تعالیٰ پھر کہنا چاہیے سی نا ایک عمل چھڑ کے جڑا تسی سیدہ نو ماریا سی وہ عمل چھڑ کے باقی تہاڈے عملاں ورگے ہونے چاہیے، وہ کہندے میرے سارے اعمال ایسے میں چاہنا ہونے چاہیے نے جویں دے تہاڈے اعمال نے۔ یا تے حضرت علی رضی اللہ تعالیٰ پھر اس کام نو نیکی سمجھدے ہونے تے یا پھر ایک کام ہویا ہی نہیں، کسی دی بیوی تے انج دا ظلم ہویا ہوئے تے شوہر آ کے کہندا بھی مینوں تیرے ورگے عمل چاہیے نے نجات واسطے، کوئی گل کرن والی؟ یعنی کھلا اعتراض انظام نبی پاک دے صحابی تے اللہ فرماندے نے ان جاءکم فاسقم بنبأ فتبینوا، لہذا مسلمان بھائیو صحابہ تے اعتراض نہیں کرنا۔ آخری بات نے میرا سلام ہے، پنجواں انظام کی لایا جاندہ ہے، پنجواں اعتراض ہے کہ نبی پاک علیہ السلام نے حضرت عمار دے متعلق آکھیا سی، ہن سنیا جے اے حدیث جڑی ہے کہ حضرت عمار نو ایک باغی گروہ قتل کرے گا، اس حدیث دے راوی پتہ ہے کون نے؟ یہ صحیح بخاری دے اندر روایت ہے، یہ 2 کتاباں دے اندر روایت آئی ہے، ایک صحیح بخاری دے اندر، ایک مستدرک للحاکم دے اندر آئی ہے۔ بخاری دے اندر بھی راوی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے، تے مستدرک للحاکم دی روایت دے راوی بھی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے حدیث کی ہے۔ مسجد نبوی دی تعمیر ہو رہی ہے، صحابہ اٹھاں چک چک کے جناب لے آ رہے ہیں، صحابہ کرام پتھر چک چک کے لے آ رہے، ہر صحابی ایک ایک پتھر چکدا ہے، تے حضرت عمار 2 پتھر چک کے لے آندے نے، تے آقا فرماندے نے عمار تو بھی دیگر صحابہ دی طرح ایک ایک کی چک کے لے آ، تے حضرت عمار دا جذبات محبت دین نال اس قدر، تے آقا علیہ السلام ویکھ رہے نے، تے آقا فرماندے نے اللہ اکبر، وقت آئے گا کہ میرے عمار بن یاسر نو ایک باغی گروہ شہید کر دے گا، عمار انہاں نو جنت وال بلان گے، اے تے او
انہاں نو جہنم ول بلان گے۔ اللہ اکبر۔ حضرات محترم آندے نے لو جی گل ہی مک گئی۔ نبی پاک نے حدیث ارشاد فرمائیے، اللہ دے نبی نے آکھیا ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آکھیا ہے تے حضرت عمار دی شہادت جنگ صفین دی اندر ہوئی ہے۔ حضرت علی المرتضی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے درمیان جڑی جنگ ہوئی، اس جنگ وچ مارے گئے تے حضرت عمار بن یاسر حضرت علی رضی اللہ تعالیٰ دی فوج دے اندر سن، لہذا حضرت امیر معاویہ دی فوج نے ماریا ہے کہ امیر معاویہ دی فوج معاذ اللہ جہنمی ہے۔ اے باغی گروہ کہانی بنا دیتی، فٹ کر دیتی، سوچن سمجھن دے بغیر لوگاں نو گمراہ کیتا جا رہا ہے۔ ہن ذرا میں دا فلسفہ تانوں سمجھان لگا ماں۔ حضرات محترم صحیح بخاری دی روایت تانوں سنائیے، مستدرک للحاکم دی روایت دے اندر تھوڑا اضافہ ہے، پتہ ہے کس چیز دا؟ حضرت عبداللہ بن عباس اپنے بیٹے نو اور ایک ہور نوجوان نو حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ کلام دے نے تے فرمان دے نے، جاؤ جناب ابو سعید دے کول بیٹا تے انہاں کولوں نا خوارج دے متعلق حدیث سن کے آؤ، خارجیاں دے متعلق حدیث سن کے آؤ۔ دونوں نوجوان گئے حضرت ابو سعید دے کول، کہن لگے چچا مینوں بابا عبداللہ نے گلایا تسی سانو خوارج دے متعلق کوئی حدیث سناؤ۔ خارجی کون نے؟ تے حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ فرماندے نے آپ نے اگوں اے حضرت عمار والی حدیث بیان کر دی تھی کہ نبی پاک نے فرمایا سی عمار نو باغی گروہ قتل کرے گا، اللہ اکبر، او جہنم ول بلاندے ہون گے، عمار انہاں نو جنت ول بلاندے ہون گے، اللہ اکبر۔ ہن سوال ہویا سی کہ خارجیاں دے بارے حدیث سناؤ تے اللہ حضرت ابو سعید خدری نے باغیاں والی حدیث سنا دیتی ہے۔ معنی کی پتہ لگیا؟ اللہ اکبر۔ حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ دسنا چاہتے نے جڑے باغی سن اوہی خارجی سن، باغی خارجی سن۔ پتہ کی لگیا ہے حضرات محترم؟ تے خارجی پتہ ہے کون سن؟ حضرت امیر معاویہ تے حضرت علی المرتضی دے درمیان جدوں اختلاف بنے ہیں، جنگ ہوئی ہے تے جدوں صلح ہون لگی، حضرت علی پاک صلح کرن لگے تے حضرت علی دے گروہ دے وچوں جڑے لوگ پیچھے ہٹ گئے انہاں نے خروج کیتا، حضرت علی رضی اللہ تعالیٰ ساتھ چھڈ دیتا، انہیں کہ جی اسی بغاوت کرنے ہاں، تسی صلح کرن لگے جے۔ ایک خارجی لوگ نے، اللہ اکبر۔ دوسری حدیث تو کی پتہ لگا؟ اے جڑے خارجی الگ ہوئے نے انہاں حضرت عمار بن یاسر نو شہید کیتا ہے تے پا حضرت امیر معاویہ دے لوگاں تے دیتا ہے، یعنی خارجیاں قتل کیتا ہے۔ تے خارجی کون سن؟ جڑے حضرت علی پاک تو الگ ہو گئے سن انہاں قتل کیتا ہے۔ حضرت امیر معاویہ تے گل ہی نہیں آ سکتی۔ اگلی گل سنو نا، پہلی حدیث بھی لئی جائے تے اللہ دے نبی نے باغی گروہ آکھیا ہے۔ باغی پتہ ہے کنہاں نو کہا جاندا ہے؟ جڑے وقت دے خلیفہ دا انکار کر دیون، اپنی خلافت دا اعلان کر دیون۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے ایک جگہ تے بھی حضرت علی المرتضی دی خلافت دا انکار نہیں کیتا، اپنی خلافت دا اعلان نہیں کیتا۔ انہاں دا اللہ اکبر خلافت دا جھگڑا ہی نہیں سی، انہاں دا اختلاف ہے سی کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے جڑے قاتلین نے او ساڈے حوالے کیتے جان، انہاں نو اسی اپنے ہتھی مارنا چاہنے ہاں، سزا دینی ہے قصاص دے اندر۔ تے حضرت علی رضی اللہ تعالیٰ کہندے ہوندے سن اجے تک حکومت مستحکم نہیں ہے، تھوڑا وقت دیتا جائے پھر آپ بدلہ لے لواں گے۔ دونوں صحابی حق تے سن، دونوں صحابہ دی بات ٹھیک سی۔ حضرات محترم اے اتحادی غلطی دی وجہ کر کے جنگ ہوئی ہے میرے محترم بھائیو۔ ایدی اندر حضرت امیر معاویہ نے بغاوت کیتی کوئی نہیں حضرت علی رضی اللہ تعالی تے انہاں نو باغی گروہ کیویں کیا جا سکدا ہے؟ اگلی گل سنو، جیڑا وقت دے حکمران دی خلیفہ دی جنوں مسلمان چنن اپنا خلیفہ، او دی بغاوت جیڑا بندہ کرے اور سائیڈ سے ہو جائے او اسلام وچ واجب القتل ہے۔ تے جے واجب القتل سی تے پھر حضرت علی رضی اللہ تعالیٰ امیر معاویہ نال صلح کیوں کرن لگے سن؟ دین دی مخالفت کر رہے سن، اللہ دے نبی دی مخالفت کر رہے سن۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ نے صلح کادے لئی کر لئی وہی حضرت امیر معاویہ دے نال دین دی مخالفت کیتی نبی پاک دے نواسے نے معاذ اللہ، کیونکہ وہ جانتے سن اے باغی نہیں نے، اے باغی نہیں نے۔ اختلاف بنیا دو بھائیاں دے درمیان، بھراواں وچ اختلاف بن جاندے ہوندے، یہ کیڑی گل؟ حضرت علی رضی اللہ تعالیٰ پوچھیا گیا
ادھر دے جڑے لوگ مارے گئے ساڈے جڑے مارے گئے کتھے جان گے؟ فرمایا دونوں جنت وچ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے آخر نہج البلاغہ دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ دے خطبات دے اندر شیعہ دی کتاب اندر لکھیا ہوا ہے، حضرت علی فرماندے نے دونوں جنت تے جان گے۔ انہوں نے کہا جی ساڈے بھی جنت تے انہاں دے بھی جنت دے وچ، تے فرمایا ہاں جنت تے جان گے، ساڈا کیڑا عقیدے دی لڑائی ہے؟ ایک اختلاف بنے دونوں ہی جنت تے جان گے۔ حضرت علی انہوں نے جنتی سمجھنے نے، تو انہاں تے اعتراض کری جانا ہے، لہذا اعتراض نہیں کرنا۔ حضرت عمار بن یاسر دے جڑے قتل کرنے والے قاتلین نے او خوارج نے، جنہ حضرت عثمان نو شہید کیتا، جنہ حضرت علی نو شہید کیتا، جنہ حضرت حسن نو زہر دیتا، جنہ حضرت حسین رضی اللہ تعالیٰ بلا کے دھوکے نال شہید کیتا، اے لوگ نے خارجی، اے لوگ نے باغی۔ حضرت امیر معاویہ دے گروہ نو نبی پاک نے پتہ ہے کیا کہیا ہے؟ بخاری وچ لکھیا ہے، آقا فرماندے نے میرا بیٹا حسن سردار ہے، نواب ہے میرا بیٹا نواب۔ اللہ اکبر۔ مسلمانہ دے دو عظیم جماعتاں دے درمیان، دو عظیم گروہاں دے درمیان فئتین عظیمتین، نبی پاک نے دوواں گروہاں نو عظیم گروہ آکھیا ہے۔ نبی پاک نے نہیں آکھیا بھی ایک عظیم گروہ تے دوجا باغی گروہ، فرمایا دو عظیم گروہاں دے درمیان اختلاف بنے گا تے میرا نواسا انہیں صلح کرا چھڑے گا۔ گول تے واضح ہوگی بالکل، کی پتہ لگے اعتراض نہیں کرنا۔ ان جاءکم فاسقم بنبأ فتبینوا، لہذا صحابہ تے انظام نہیں لانا، تحقیق کرنی ہے، معاملے دی تحقیق کرنی ہے، تے تحقیق کو کتاب و سنت دے ذریعے کرنی ہے، تاریخ دے اوراق دے ذریعے نہیں کرنی۔ اللہ اکبر۔ حضرت امیر معاویہ دے نال حضرت علی صلح کرنا چاہندے سن، حضرت حسن رضی اللہ تعالیٰ نے صلح کر کے 19 سال حضرت امیر معاویہ امیر المومنین رہنے، تے حضرت حسین رضی اللہ تعالیٰ 19 سال انہاں دی خلافت دی اندر رہنے۔ 19 سال اندر حضرت حسین نے حضرت امیر معاویہ نو کدی باغی نہیں آکھیا، کدی خارجی نہیں آکھیا، کدی حضرت عمار دا قاتل نہیں آکھیا۔ اے سارے ایویں اعتراض کیتے جاندے نے، معاویہ عظمت والے نے، معاویہ شان والے نے۔ معاویہ تیری عظمت کی میں بیان کراں، معاویہ تیری عظمت کی میں بیان کراں، ہزار وار کی لکھ وار تینوں سلام کراں، معاویہ تیری عظمت کی میں بیان کراں، تیری صحابیت تے مہر حضور نے لائی، بار بار تیرے حق وچ دعا بھی فرمائی، صبح و شام تیرا چرچا میں سرے عام کراں، معاویہ تیری عظمت کی میں بیان کراں، تیرا خیا کر دے جنت دے شہزادے، جدا خیا کر دے جنت دے شہزادے، خود خدا نے فرمائے بخشش دے وعدے، گواہ قرآن ہے، گواہ قرآن ہے تیرا جے میں دھیان کراں، گواہ قرآن ہے تیرا جے میں دھیان کراں۔ اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک ہم المؤمنون حقا لہم مغفرۃ ورزق کریم۔ ہتے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون۔
اللہ فرماندے نے اسی انہاں تے راضی ہیں، یہ ساڈے تے راضی ہیں، یہ جماعت میری جماعت ہے، یہ فوجی میرے فوجی نے۔ ایتھے پاکستان دی فوج نو کوئی برا بھلا کہے تسی سن دے ہو؟ میں تو نہیں برداشت کرانگا۔ میرے ملک دی فوج نو کوئی برا کہے تو کیوں کہے بھائی؟ تے جڑا اللہ دی فوج نو برا کہے، جڑا اللہ دے سپاہیاں تے جرا کرے، اللہ فرماندے نے اے سپاہی میرے نے تے میرے سپاہی کامیاب نے۔ اللہ کو دعا ہے اللہ صحابہ کرام دے متعلق ساڑھے سینے صاف کر دے، اور صحابہ کرام دے نال اللہ سانو سچی محبت نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ وہ سنیں گے دوسرے نہیں، وہ بندے ان تھا گیا، بندے جا رہے ہیں نا سارے، سب سیٹ ہویا سپیکر تھوڑا ہے، بندے جا رہے ہیں۔ او ہور کئی جن ایک دعا کر لیجیے۔ کون سی؟ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، ساڈے ورگیاں گنہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، اوتھے کل نبیاں جدوں نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی، بس پیر میرے نے ہاں کرنی، او تے کل نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا۔ چک چک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا ہے، اے عظمت والا کون آیا ہے۔ جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا ہے، بسم اللہ پڑھ۔ میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروج سی، پر اس دن اس تے عروج سی، جد اس وچ میرے آقا نے سنیارا ڈیرا لا لینا، ساڈے ورگیاں گنہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا۔ فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم مسافر ہیں دعا کر چلے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔